السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا بھرا پنجابی شاعر بابر شہزاد قمر، تے تسی ایہہ اج دی ویڈیو ویکھ رہے ہو جناب سنگتاں دی تسبیح توں، جس دے ایڈمن ہن ساڈے پیارے بھائی بلال عاطر صاحب۔ انہاں دے حکم دی تعمیل کردیاں ہویاں چار پنج دوہڑیاں دی حاضری۔ عید دے حوالے نال کجھ شعر ہن کہ بلال عاطر صاحب ہک لگدے نے آکھیا کہ اللہ پاک جے وطن تے لے آندئی، اکھیاں دی تانگھ لہائی ونج، کر کاہل نہ واپس جاون دی، رلے عید الفطر کرائی ونج۔ جے توں عید نہیں کرنی نال میرے، وت سانگے ہی قمر مکائی ونج۔ او بھکھے کوئی نہ تیریاں تحفیاں دے، آ پئے نہیں واپس چائی ونج۔ تے دلا، دلا کملیا پہرے کیتیاں تے اج کون تے کتنے چر دیندا ہے۔ جینوں ہکری غلطیاں معاف کریون، اوہا دھوکا قمر چ پھر دیندا ہے۔ تے بیلی اج کل ہے نہیں مطلب دے، جند کوئی کوئی سنگت مگر دیندا ہے۔ او پتے بھیڑ اچ لگدے نے بیلیاں دے، کیہڑا کنڈ دیندا ہے، کیہڑا سر دیندا ہے۔ بھائی بلال عاطر صاحب کہ جتھے ہوون قمر اجاڑ چھڑیندن، خود غرض شیطان منافق۔ نالے ہر دے سامنے بن باندن مخلص نادان منافق۔ شرفا دے بھرم تے شہرت دا سدا کردن زان منافق۔ او جیہڑے ہر انسان نوں خوش رکھدن، ہوندے او انسان منافق۔ تے دوہڑا عرض ہے کہ بھائی بلال عاطر صاحب، جملہ احباب، کہ نفع ہر کوئی قمر پچا لیندا ہے، گھاٹے اکثر کوئی کوئی سہندا ہے۔ چنگے وقت اچ ہر کوئی آ ملدا ہے، برے وقت اچ کون آ بہندا ہے۔ تے ہوویں توں نہ اوڈھر اکھیاں توں، ایہو دل مجبور دا چاہندا ہے۔ انج رہنا ہے میرے دل دے وچ، جیویں نون اچ نقطہ رہندا ہے۔ تے دلا نہ گھبری اس پیار دے وچ، نفع گھاٹے تھیندے رہندن۔ سدا بیلیاں نال میدان دے وچ، بیلی قمر مریندے رہندن۔ تے ہرے بخت اچ قمر میں شاہ ویکھن، کنگال سدیندے رہندن۔ او لجپالی نام لٹیون دا، لجپال لٹیندے رہندن۔